میرے آقا علیہ السلام دے پیارے یار حضرت امیر معاویہ سرکار نو جڑے ویلے روم دا بادشاہ دے معاویہ میں فوج بھیجنا مولا علی نال لڑائی کر مولا علی سرکار نال حضرت امیر معاویہ سرکار فرماندے نے تیری فوج دی مینوں لوڑ نہیں تو دشمن ہے سانو پھوڑ نہیں رومی کتے اپنا بند کر منہ خبردار مت ہوئے بھلیا تو رومی کتے اپنا بند کر منہ خبردار مت ہوئے بھلیا تو اسی ہاں بھائی بھائی آپ نے فرمایا مولا علی تے میں ایسا پرا پراواں اسی ہاں بھائی بھائی تیرے واسطے تبائی آپ نے روم دے بادشاہ نو آکھیا اگر مولا علی والے تو فوج لے کے آویں گا تے علی دی فوج دا پہلا سپاہی تینوں معاویہ نظر آوے گا اسی ہاں بھائی بھائی تیرے واسطے تبائی روحماؤ بینہم سمجھا گیا معاویہ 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 جھنڈے اسلام دے لہرا گیا ٹھنڈا پانی پیا دیتا جے جھنڈے اسلام دے لہرا گیا آویخ میرے مولا علی سرکار دی شان ان بیان کر دیا اس شیر نے 65 لاکھ مربع میل دی حکومت کی تھی اس شیر نے ہر جا زیر کیتے باطل دے لشکر ڈھیر کیتے کہ ساریانو کیتا کنے وانج کے فتح کساریانو کیتا کنے وانج کے فتح پیری بیڑا ویکھو پہلا دیتا ہے بنا جنہوں سمجھ آؤنی انہیں بولنا ہے آئے میں کی کہہ رہا ہے کہ حضرت امیر معاویہ میرے نبی سونے فرمایا بیری بیڑا سب تو پہلا میری امت دا او بیری بیڑے جب کے جڑے جا رہے ہیں جنتی لوگ نے میں نے وہائے گئے آپ بڑے خوش تھا کہ ساریانو کیتا کنے وانج کے فتح بیری بیڑا ویکھو پہلا دیتا ہے بنا ہویا کفر ذلیل پورے 65 لاکھ میل ہویا کفر ذلیل پورے 65 لاکھ میل اتے دین اسلام نو پھیلا گیا آخ دے اتے دین اسلام نو پھیلا گیا معاویہ معاویہ اچھی آواز نہ بول کسے دا کہنا ہے معاویہ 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 جھنڈے اسلام دے لہرا گیا جناب مولا علی دے شہزادے امام حسن امام اعلی مقام آپ فرماؤں نے چاچا امیر معاویہ آؤ ساریاں لڑائیاں ختم تے صلح کریے میرا پیر حسن جندی بیعت کرے اوندے ہاتھ تے جا ہاتھ اپنا دھرے حسنی حسینی سید احترام کرے گا حسنی حسینی سید جناب امیر معاویہ دا احترام کرے گا میرا پیر حسن جندی بیعت کرے اتے ہاتھ دے جا ہاتھ اپنا دھرے کیتا جگ تسلیم کیتا جگ تسلیم تو ہی کرتا عظیم کیتا جگ تسلیم تو ہی کرتا عظیم میرے آقا دا صحابی مل گئی کامیابی میرے آقا دا صحابی مل گئی کامیابی خود سینے نال پیر سونا لا گیا معاویہ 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 ایک بار زور نہ کہہ دیو جھنڈے اسلام دے لہرا گیا
जेड़ा साला है नबी दा नाले कातबे वही दा जेड़े कुरान दा मौजू सुनाए यही कुरान लिखण वाला हजरत मुआविया है। जेड़ा साला है नबी दा नाले कातबे वही दा दो जग विच धुम्मा पा गया मुआविया मुआविया आमीन।